بڑی مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام عوام نوں میری طرفوں السلام علیکم۔ میں عارش رب دی حکمت دے صبح شام قرینے ویکھن۔ واہ واہ۔ بہت مہربانی۔ میں عارش رب دی حکمت دے صبح شام قرینے ویکھن۔ گرمی سردی پت جھڑ دے سب یار مہینے ویکھن۔ واہ واہ۔ بہت مہربانی۔ رنگ رنگ دی دنیا رب سائیں دی، کئی عجب نگینے ویکھن۔ اوہدی رحمت نال کنارے لگدے، اکھیں نال سفینے ویکھن۔ واہ واہ۔ بہت مہربانی، بہت مہربانی۔ عاقب صاحب، کہ تینوں ہوڑیا نہ ٹھگ بازاں تے دلا کیوں اعتبار چا کیتے۔ بہت مہربانی۔ تینوں ہوڑیا نہ ٹھگ بازاں تے دلا کیوں اعتبار چا کیتے۔ مجبور لاچار تے اجڑے نوں ہتھوں ہور بیمار چا کیتے۔ تے اگے سکھ نہ ویکھے زندگی وچ، مینوں ہور خوار چا کیتے ای۔ او زندگی دے سر توں موت دا پانی اکا عارش تار چا کیتے ای۔ واہ، واہ۔ بہت مہربانی۔ کہ جینوں پیار دی مرضاں گھیر لیا اے، ہاں او کمزور انسان اے۔ جینوں پیار دی مرضاں گھیر لیا اے، ہاں او کمزور انسان اے۔ ہن ٹریاں قدم ڈلا ویندن، انج مک گئی جسم چوں جان اے۔ تے میرے عارش جگر نوں ہر ویلے پئے کھاندے ہن ارمان اے۔ شالا عمر دے پچھلے پہر دے وچ ونجے چھوڑ نہ کوئی لقمان اے۔ اور آخری شعر کہ مشتاق صاحبزادہ صاحب، تہاڈی نذر کہ تیرے پھٹن دے دکھ توں سونہہ رب دی ساری زندگی اکھ پر نہ مراسی۔ تیرے پھٹن دے دکھ توں سونہہ رب دی ساری زندگی اکھ پر نہ مراسی۔ ہر ویلے تیریاں یاداں وچ ساڈا گھٹدا عارش دم راہسی۔ تے بن ویسن روگ جدائیاں دے، اوکھا نبھدا ہر ہک شم راہسی۔ تیری موت دا تیریاں لگدیاں نوں ودا اندروں کھاندا غم راہسی۔ تے معذرت نال اے شعر میں پڑھنا نہ، پڑھ دتا ہے۔ چلو کوئی۔